بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیو اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے اللہ دے حضور دعا کرو اللہ ساڈا تیرے گھر اندر بیٹھنا آمنہ دے لال ساری کائنات دے سردار تے درود پاک پڑھنا اللہ تیرا قرآن سننا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما دوستوں اصل بات قبولیت دی
انسان بیت اللہ دا حج کر کے آ جائے، انسان نماز تہجد پڑھے، نماز اشراق پڑھے، ان دے ذہن تے بات نہیں ہونی چاہیے کہ میں بیت اللہ دا حج کر کے آیا، میں نماز تہجد پڑھدا پیا، لوگ ستے ہوئے نے، میں مسلح ڈا کے اللہ دے سامنے معافیاں مانگدا پیا، ان دے ذہن دے اندر اے بات نہیں ہونی چاہیے لوگ مینوں ویکھ کے کہن گے حاجی صاحب بن کے آ گئے نے، لوگ مینوں اے کہن گے اے نمازی بن گیا ہے، تہجد گزار بن گیا ہے، بلکہ اے بات ذہن اندر نہیں رکھنی، ایک کوئی بات ذہن اندر رکھنی ہے، اللہ میں بیت اللہ دا حج کر کے آیا، نماز تہجد پڑھدا پیا، میری تمنا ہے آسمان والا رب راضی ہو جائے، مدینے والا مصطفیٰ راضی ہو جائے، ادو اللہ باغ پھر تواڈے اعمال قبول فرمان گے۔ تو میں انتہائی اختصار دے نال دو چار باتاں تساں احباب دے سامنے کرنا چاہنا، دعا کرو اللہ مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ آج دا پروگرام میرے بڑے پیارے بھائی حضرت مولانا عبدالحفیظ پٹوی صاحب نے رکھیا ہے، دعا کرو اللہ میرے سفیر دی عمر اندر، علم اندر، جوانی اندر برکت عطا فرمائے، اور جننے بھی خطبہ بیان فرما چکے نے اللہ اینا ساریاں دے علم اندر، اللہ اینا ساریاں دا سفر کر کے آنا، اللہ تیرا قرآن سنانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ دوستوں اے رمضان دا مہینہ بڑا تیزی نال جا رہے ہیں، جنہ لوگاں نے رمضان اندر قرآن پڑھیا ہے نام، رمضان اندر روزے رکھے نے، انہاں دے چہرے خوشی نال کھڑکھڑا رہے نے کہ اسی رمضان اندر قرآن بھی پڑھیا ہے تے رمضان اندر روزے بھی رکھے نے، قرآن پڑھ کے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لیا ہے۔ تے کئی ایسے پاپی بھی موجود نے، آ 2 دن پہلے دی بات الہ آباد دے چونک اندر میں سردی نماز پڑھی، نماز پڑھن تو بعد میں 2-4 بندیاں نو دیکھیا شریعام کھا بھی رہنے، شریعام پی بھی رہنے، حالانکہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جس بندے نے رمضان مبارک دا جان بوجھ کے ایک روزہ چھاڑ دیتا نام، پھر پوری زندگی ماہ رمضان مبارک دے مہینے دے روزے رکھدا رہے لیکن اس روزے دے مقام نہیں پہنچ سکے گا۔ ایک ایڑا مہینے سن لو، چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان، گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ آ رہی ماشاءاللہ۔ چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، راتاں آ گئیاں رب نو منا دیاں، اللہ سونیاں جڑے لوگ قرآن پڑھ دے پینے، جڑے لوگ نماز تراویح پیاں پڑھ دینے، انہاں دے ذہن اندر اے ہوئی بات اسی اللہ پاک نو راضی پیا کرنے آن، اسی کائنات دے سردار پیغمبر نو راضی پیا کرنے آن۔ چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، راتاں آ گئیاں رب نو منا دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، ایسا اللہ دے مہمان دیاں۔ اگلی گل بھی دھیان دے نال ویرا سن لوین، اگلی گل بڑی پیاری آ گئی ہے، دل مومنا دے پر نور ہوئے،
وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں لگا جاندہ جے رب دا پرونا جی کنے روزے ہو گئے نیش 15 ہو گئے نا تے باقی کنے رہ گئے اینے ہی رہ گئے نا تے زندگی دا پتہ کوئی نہیں اگلا رمضان ضرور آئے گا پر مینوں تے تینوں پتہ کوئی نہیں اسی اس مسجد اندر ہونا ہے کہ نہیں ہونا جے نہیں تو بار اپنے اگے پچھے بائیں دائیں نظرہ مار لیں کسے دا باپ ٹر گیا ہے کسے دی ماں ٹر گئی ہے کسے دے پہن پائی ٹر گیا نے او ہون چلے گیا نے تے ساڑھا ویلا آن والا ہے اللہ میں تیرے کے دعا کرنا اللہ جدو موت آئے اللہ سجدے دی حالت وچی موت کٹ لئی لگا جاندہ جے رب دا پرونا جین اس قسمت نال مرونا جین کی زندگیاں نے انسان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابہ کر سن لو آپ رمضان تو پہلے شعبان دا مہینہ شعبان دے آخری دنہ دے اندر اللہ دے پاک پیغمبر آپ نے صحابہ کرام نے خطبہ ارشاد فرماندے آپ فرماندے لَقَدْ أَذَلَّكُمْ شَهْرٌ عَظِيمٌ نبی پاک فرماندے اے میرے صحابہ ایک ایسا مہینہ آ رہا ہے ایسی شان والا مہینہ آ رہا ہے ایسی عظمت والا مہینہ آ رہا ہے اللہ دے پاک پیغمبر دے صحابہ اللہ دے پاک پیغمبر نو کہندے اللہ دے نبی جی او مہینہ کیڑا ہے آپ فرماندے اے میرے صحابہ او رمضان دا مہینہ جیڑا بندہ رمضان اندر ایک نفل پڑھ لیندا اللہ ایک فرض بنا دیندے جیڑا بندہ ایک فرض پڑھ لیندا اللہ پاک 70 فرض پڑھن دا ثواب عطا فرما دیندے اللہ دے پاک پیغمبر نے بیان فرمایا میرے صحابہ او تے ایسا مہینہ میں ہوتے ایسے شان والا مقام والا مہینہ جیڑا اس مہینے اندر عمرہ کر لیندہ اے میں سمجھ لو وہ اس بندے نے بیت اللہ دا حج کر لیا جیڑا بندہ رمضان اندر عمرہ کر لیندہ ہے نا انج سمجھ لو اللہ دے نبی نے بیان فرمایا اللہ پاک انہوں ثواب اینا عطا فرما دینے جی میں نے بیت اللہ دا حج کر لیا عظمت والا مہینہ ہویا کہ نہ ہویا شان والا مہینہ ہویا کہ نہ ہویا تے دعا کرو اللہ سانو سارے نو مکے لے جائے کیوں جی جان دے دل کرتا ہے نا دعا کر دیئے اللہ تیرا مکہ شہر نرالائے اللہ اکبر اللہ دنیا تے بڑے بڑے شہر نے سلام آباد بھی شہر لاہور بھی شہر پسرور بھی شہر سعودی عرب بھی شہر پر اللہ پاک نے جڑا مقام مکے نو عطا کر دیتا ہے جڑا مقام مدینے نو عطا کر دیتا ہے کسی اور شہر نو عطا نہیں فرمایا اللہ تیرا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا دل کردائے ایسے جینے نو ربا لے چل مکے تے مدینے نو اگلی گلتے آن دے نال سن لینا
لینا قاری صاحب میں تے جگہ جگہ تے اے دعا پیا کرنا رمضان دا پاک مہینہ ہوئے اللہ رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے دل کردہ ایسے جینے نو ربا لے چل مکہ تے مدینے نو جندہ تیرے نبی نال پیار نہیں ہوندے کلمے دا اعتبار نہیں لاکھ لعنت اس کمینے تے ربا لے چل مکہ تے مدینے نو زمیندار بندے بیٹھے ہون اگلی گل بھی سن لو دھیان دے نال آڈیو پیپ سی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے اتھرون تان تھم دے میری جلد فلیٹ اڑا مولا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا جدو رمضان المبارک دا مہینہ آ جاندہ جیڑا بندہ اس مہینے اندر قرآن پڑھ لیندہ اس مہینے اندر قرآن نال پیار کر لیندہ سن لو دھیان دے نال اللہ دا واسطہ دے کے کہنا آج دا نوجوان اینو گانے نال پیار ہو گیا اینو موسیقی نال پیار ہو گیا اینو فلم نال پیار ہو گیا آج نے قرآن نو بھلا چھوڑے آج نبی پاک دے طریقے نو بھلا چھوڑے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا جڑا بندہ رمضان اندر قرآن پڑھ لیندہ انہیں صبح روزہ رکھ لیا صبح دی نماز پڑھیے نماز پڑھن تو بعد قرآن پڑھ لیندہ زور دی نماز تو بعد قرآن پڑھ لیندہ عصر دی نماز تو بعد قرآن پڑھ لیندہ ایک تے قرآن پڑھتا ہے دوسرا انہیں روزہ رکھے اللہ دا قرآن کہندہ یوم یفر المرء من اخیہ و امی کی و ابین کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک قیامت دی گرمی تو محفوظ فرمائے کائنات دے سردار نبی فرمان دینے قیامت دا دن ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہوتے ہر نبی پریشان ہوئے گا ہر صحابی پریشان ہوئے گا جنہیں قرآن پڑھا ہوئے گا جنہیں رمضان دا روزہ رکھے ہوئے گا قرآن کہہ گا اللہ سونے آنے انہیں میرے نال پیار کیتا ہے اللہ انہیں میرے نال محبت کیتی ہے روزہ کہہ گا اللہ سونے آنے اس بندے نے روزہ رکھ کے گانا نہیں سنے آنے روزہ رکھ کے جھوٹ نہیں بولے آنے اللہ دی دربار اندر چلے گئے تے روزہ تے قرآن کی کہہ رہے ہیں سن لو دھیان دے نال روزہ تے قرآن آکھے روزہ تے قرآن آکھے بندے آگو برائی نا کیوں جی قیامت دا دن ہوئے تے نبیاں نو بھی پسینے آئے ہون تے نفس و نفسی دا عالم ہوئے باپ کہے اللہ میری جان چھاڑ دے میرے پتر نو پھڑ لے تے ماں کہے اللہ میری جان چھاڑ دے میری دھی نو پھڑ لے بیلی نو پھڑا رہے ہیں پر میں صدقے جاواں رمضان تے قرآن بندے دا سفارشی بن جائے گا تے کی کہہ گا روزہ تے قرآن آکھے بندے آگو برائی نا اسی تیرے یار ہاں تو غم کھائی نا مولا تے کول جا کے روزہ بول دا
ماہ رمضان آیا رحمتاں سی جولدان کائنات دے سردار پیغمبر نے بیان فرمایا جدو رمضان دا چن چڑھ پیندے اللہ پاک فرماندے نے اے میرے نبی رمضان دا چن چڑھ پین اپنی امت نو اعلان فرما دیو اذا نطر اللہ اذا نطر اللہ جدو رمضان دا پہلا دن ہوندہ رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ پاک اسمان تو اپنے بندیاں والے رحمت دی نظر نل ویکنا شروع کر دین دینے ہون گلتے آن دے نل سن لیا جین جنہ والے اللہ پاک نے رحمت دی نظر نل ویک لیا اللہ پاک نے انہاں نو عذاب نہیں دینا تے اللہ پاک نے اور کی انعام عطا فرما دیتے نے کائنات دے سردار نبی فرمان دینے جدو رمضان دا چن چڑھ پیندے اللہ دے پاک پیغمبر نے بیان فرمایا اس مہینے دا مقام نوے اس مہینے دا شان نوے اس مہینے اندر اللہ پاک جہنم دے دروازے بند کر دیندے نے تے جنت دے دروازے کھول دیندے نے جنت دے دروازے ان کھلے نے تے جہنم دے دروازے بند نے اللہ نے شیطانہ زنجیران دی اندر جگڑ دیتے پر میری بات سن لو میرا آوازہ سن لو میری پکار سن لو آئیدہ نو جوانے آئیدہ مسلمان اس موبائل دے اندر انہیں بے حیائی نو عام کیتا ہے فیس بک دے ذریعے واٹس اپ دے ذریعے رب کبریاتی قسمے میرا ایمان ہے میرا دعویٰ ہے میرا عقیدہ ہے ایک پاسے امن ہوئے ایک پاسے چمن ہوئے ایک پاسے نیاکت ہوئے ایک پاسے شرافت ہوئے ایک پاسے قیادت ہوئے ایک پاسے حسبت ہوئے ایک پاسے خلوت ہوئے ایک پاسے جلوت ہوئے ایک پاسے ذات ہوئے ایک پاسے بات ہوئے رب کبریاتی قسمے میرا ایمان ہے میرا دعویٰ ہے جیڑا بندہ قرآن نل جڑ جائے گا اللہ نو کامیابیاں عطا فرما دے گا اسی کنہ کو قرآن نل جڑے ہیں کنہ کو قرآن نل آج تسی انہیں لوگ بیٹھے ہو میں نے ایمان نل دسو آج 15 روزے گزر گئے کوئی بندہ ایسا کھڑا ہاتھ کر کے میں نے دس دے 15 روزے گزرے نے تے اینا 15 روزیاں دے اندر انہیں قرآن دے 15 سپارے بھی پڑھے ہیں ہے کوئی بندہ وہ ہو پھر آن دے ہو ملک پاکستان دا نظام ٹھیک نہیں ہو رہا پھر کہندے ہو کوئی نیک حکمران نہیں ملتا پیا جدو قرآن تو دور ہو گے نبی پاک دے فرمان تو دور ہو گے اللہ دا قرآن کہندے پھر ایسے عذاب مسلط کرانگا جنہاں نہ تنہوں گوہم و گمان بھی نہیں ہوئے گا آج تو کچھ عرصہ پہلے کرونا وائرس جیسی بیماری آئی ڈینگی بخار والی بیماری آئی کسی نو پتا سی ڈینگی بخار کی ہوندے کسی نو پتا سی کرونا وائرس کی ہوندے کیوں اللہ نے عذاب کی اللہ کہندے نے ہجے بھی اپنے آپ نو جنجوڑ لو اور دور دی بات نہیں اب پچھلے دنہ دی میں بات کر دیا کنگن پور دی اندر دلائے سات لوج دی اندر سیلاب آ گیا کوٹ سندر سنگھ موکل دا ایریا سارے علاقے سیلاب دی زرد اندر آ گئے پانی پانی ہو گیا لوگاں نو کھان واسے کچھ چیز نہیں مل دی پی لوگاں نو پین واسے کچھ چیز نہیں مل دی پی انہاں دے جانور تباہ ہو گئے انہاں دے مکان تباہ ہو گئے انہاں دی فصل تباہ ہو گئی میں نے ایمان نل دسو جڑا اللہ اوتے سیلاب لے آ سکتا ہے کیا ساتھ کالو اندر نہیں لے آ سکتا اللہ کہندا اپنے آپ نو جھنجھوڑو اپنے آپ دی فکر کرو تو بابا جی کہہ گئے نا او جدو پکا سچا مسلمان اے مسلمان سی جدو تو قرآن پڑھن والا سین جدو روزہ رکھ کے سچ بولن والا سین او جدو پکا سچا مسلمان اے مسلمان سی
इंदा बेड़ियां जहाज़ां वल कदों ध्यान सीन और जदों पक्का सच्चा मुसलमान मुसलमान सी इंदा बेड़ियां जहाज़ां वल कदों ध्यान सीन चढ़िया घोड़िया समंदरां तो पार हो गया सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया भावें किड्डा गुनहगार बेड़ा पार हो गया और जदों हक दी तरक्की दी सीर तांग रखदा और जदों हक दी तरक्की दी सीन तांग रखदा जमीनों चुक पहाड़ा ते उलांग रखदा अज छड्डिया कुरान ते अज छड्डिया नबी दा फरमान ते अज छड्डिया कुरान ते खवार हो गया सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया भावे किड्डा गुनहगार बेड़ा पार हो गया कोई हबशों वाला तो प्यार खत लिखदा एक काला जिहा बंदा किधरों आया वेखदा ओ लाल सुपरीत काला रंग भी संगार हो गया सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया भावें किड्डा गुनहगार बेड़ा पार हो गया आखिरी बात सुन लो ते बात नू खत्म करिए अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 15 रोजे हो गए ने ते 15 रोजे तो बाद 20 रोजे असी इतकाफ भी करना है इंशाअल्लाह करना है कि नहीं करना इरादा बनाओ इंशाअल्लाह इतकाफ भी करना है इमाम बैकी रहमतुल्लाह अलैह वो लोगों के सामने नज़रिया रखते हैं कहते हैं जिहड़ा बंदा रमज़ान अंदर इतकाफ करता है इतकाफ की कैफियत नूं देखदा है ਉਹਨੂੰ ਇਤਕਾਫ ਦੀ ਕਫੀਅਤ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਕਬਰ याद ना आवे समझ लवो उस बंदे का ईमान ही मुकम्मल कोई नहीं तुसी पूछोगे किस तरह बंदा इतकाफ विच बैठा है अपना खैमा लगाया है जानते हो ना पर्दा लग गया खैमा तो खैमे का साइज कितना होंदा है 4 फुट या 5 फुट ही ना चौड़ाई भी इन्नी ते लंबाई भी इन्नी इमाम कय्यम रहमतुल्लाह अलैह कहंदे ने जेड़ा बंदा इतकाफ करदा इतकाफ दे अंदर बैठा अल्लाह दा कुरान पढ़दा नबी पाक ते दरूद पढ़दा ये दरूद पढ़न तो बाद कुरान पढ़न तो बाद अपनी अखां दे नाल इस खैमे नूं गौर दे नाल वेखे खैमे नूं वेख के देखे अज मैं इस खैमे अंदर बैठा वां एक वेला आन वाला है मैं कबर दे खैमे अंदर भी जान वाला इस खैमे अंदर मैं अल्लाह नूं राज़ी करना इस खैमे अंदर मैं कुरान पढ़ के अपने अल्लाह नूं राज़ी कर लेना है जदों मैं कबर दे खैमे अंदर जाना है अल्लाह ने जनता दे देनियां ने कितनी प्यारी बात के ऐ खैमे जेड़ा इत्थे अपनी आखिरत बनानी ते कबर दे खैमे ते जो जाना है अल्लाह ने हुरां दा दीदार भी कराउना है जन्नत दा भी दीदार कराउना है ते सब तो वड्डा अल्लाह पाक ने जिहड़ा फजल करना अल्लाह पाक ने अपना बंदियां नूं भी दीदार करवा देना है अल्लाह आखिरी बात इमाम कय्यम रहमतुल्लाह अलैह ने ना एक बड़ा प्यारा वाक़या लिखा है ऐश कुरान दे मुतल्लक क्योंकि कुरान रमज़ान दे महीने अंदर नाज़िल होया है शाहरु रमज़ान अल्लज़ी उनज़िला फ़ीहिल कुरान इमाम साहब फरमाते ने हिंदुस्तान का इलाका तवज्जो तवज्जो हिंदुस्तान का इलाका हिंदुस्तान के इलाके अंदर ना 2 औरतां ने
آپس اندر سہیلیاں بن گیا، ایک مسلمانوں دی بچی ہے تے ایک ہندو دی بچی ہے. بولیا جے کی بولو یار. ایک ہندو دی بچی ہے تے دوسری مسلمانوں دی بچی. جیڑی مسلمانوں دی بچی ہے وہ قرآن دی بھی حافظ ہے تے نمازی بھی ہے تہجد گزار بھی ہے تے رمضان المبارک دا چند چڑھ پیا. تے جیڑی ہندو دی بچی ہے وہ مسلمانوں دی بچی کو لا کے کڑھائی سلائی دا ول سکھیا کردی سی. تے مسلمانوں دی بچی روزے دی حالت اندر قرآن پہ پڑھ دی تے ہندو دی بچی کول آ کے بیٹھ گئی. امام قیم رحمۃ اللہ علیہ کہندے نے ہندو دی بچی مسلمانوں دی بچی کو لا کے بہ گئی. مسلمانہ دی بچی قرآن پہ پڑھ دیئے. مسلمانہ دی بچی کی پڑھ دیئے الرحمن علم القرآن خلق الانسان. مسلمانہ دی بچی پیا کہن دیئے اللہ پاک نے زمین بھی بنا دیتا ہے، اللہ پاک نے آسمان بھی بنا دیتا ہے، اللہ پاک نے ندیاں نالیاں بنا دیتا ہے. مسلمانہ دی بچی اللہ پاک دی تسبیح بیان کر دیئے. ہندو دی بچی کون آ کے بہ گئی ہے آ کے آندھی اللہ والیے ایک گلتے میں نو دس. مسلمانہ دی بچی کہن لگی کی گل ہے، کہن لگی آج جڑی تو کتاب پڑھ دی پئی ہے ایک کتاب کیڑی ہے. مسلمانہ دی بچی کہن لگی ایک کتاب کوئی عام کتاب نہیں، یہ اللہ دا کلام ہے، اللہ دا قرآن ہے جڑا میں روزہ رکھے ہے. اس مہینے نو رمضان مبارک دا مہینہ کیا جاندا ہے. مسلمانہ دی بچی کہن لگی اللہ پاک نے اس مہینے اندر قرآن نو نازل فرمایا ہے. نالے مسلمانہ دی بچی کہن لگی اے قرآن ایسی انقلابی کتاب ہے، ایسا اللہ پاک دا کلام ہے جتے حکمت اثر نہیں کردی، جتے ڈاکٹران دیاں دعائیاں اثر نہیں کردیاں، اوتھے بندے نو قرآن پڑھنا چاہیے، بندے نو قرآن دل محبت کرنی چاہیے. اللہ شفاواں تا فرما دے گا، اللہ برکتاں تا فرما دے گا. مسلمانہ دی بچی نے قرآن دی عظمت بیان فرمائی ہے. ہندو دی بچی کہہ لگی اللہ والی گل سن لیتے آندے نال تو میں نو قرآن دی نشان دا دیتی ہے، قرآن دا اینا مقام دا دیتا ہی ہن قرآن میں نو بھی سکھا دے. سبحان اللہ. کی کیا اچھا اتنے نا اکثر نوجوان موبائل تے کسی ٹک ٹوک دا وال نہ آندا ہوئے وہ نہ یار مینوں بھی وال سکھا دے کیویں ٹک ٹوک بنائی دا. فیس بک دا وال نہ آندا یار مینوں بھی وال سکھا دے. آ دیکھ سہیلی نو سہیلی چنگی ملی تے طبیعت اندر نخار پیدا ہون لگ گیا. مسلمانہ دی بچی نے قرآن سکھانا شروع کر دیتا. مسلمانہ دی بچی کہن لگی پہلے وضو کر کے انہیں وضو کیتا ہے، وضو کرن تو بعد سورۃ اخلاص پڑھ کے دسیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ہن ویلا چلدا گیا ایک دن ایسا آیا ہے ہندو دی بچی بھی قرآن دی حافظ بن گئی. ہندو دی بچی قرآن دی حافظ بن گئی. ہوں انہیں قرآن نو پکڑیا تے اپنے گھر اندر قرآن نو لے گئی. توجہ تے ان دی سوچ نہ دور چلی گئی. کہن لگی میرا باپ بھی غیر مسلم ہے، میری ماں بھی غیر مسلم ہے، اگر انہوں نے پتہ چلے گا ساڈی بیٹی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے تے مینوں مارن گے سزا دین گے. تے کلمے دا نشہ جس بندے نو چڑھ جائے، جس عورت نو چڑھ جائے، اللہ دی قسم وہ جان دی بازی لا دے گا پر کلمے نو نہیں چھڑے گا.
کتنے بابا جی یاد آئے بڑی پیاری بات کی تھی اس کلمے دے حرف نے چار میاں جی میں چار نے نبی دے یار میاں سانو چواں دے نل پیار میاں پڑھ پڑھ لو سارے پڑھ لا ہاتھ دیاں چنڈیاں بناؤ پتہ میں لگے تسی دو گل بیٹھے پڑھ لا الہ الا اللہ اس کلمے دے حرف نے چار میاں جی میں چار نے نبی دے یار میاں سانو چواں دے نل پیار میاں پڑھ لا الہ الا اللہ عقیدے دی بات سن لو اللہ باجوں کوئی ماردہ نہیں کوئی ڈبے بیڑے سواردہ نہیں کوئی بگڑے کم سواردہ نہیں جے دیوے تے دیندہ اللہ نین بس اوندے تے رکھ تسلانین ہندو دی بچی اپنے گھر اندر قرآن لے گئی ہے انہیں پتہ کی کیتا ہے انہیں دروازے دی کنڈی لائی ہے کہ باپ میرا نہ آ جائے میری ماں نہ آ جائے انہیں قرآن نو کھولے ہیں قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن پڑھ دی رہی ایک ویلا ایسا آ جانتا ہے اندے باپ نو پتہ چل گیا میری بیٹی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے میری بیٹی نے محمد کریم دا کلمہ پڑھ لیا ہے انہیں اپنی بیٹی نے انہا ماریا انہی سزا دیتی ہے سزا دین دی وجہ تو بچی دی اکھاں دی بنائی ختم ہو گئی اللہ اکبر انہا ماریا انہی سزا دیتی قرآن کیوں پڑھنے انہا ماریا اکھاں دی بنائی چلی گی جسم دی طاقت تے قوت تے سکت ختم ہو گئی ان دے آخری ایام نے بیٹی دے انہیں قرآن نو پکڑے تے کہنے لگی اے اللہ دی آخری بات ختم کرنے لگیا توجہ قرآن نو کہنے لگی اللہ دی سچی کتاب مینوں تیرے نال پیار تے بڑا ہے محبت تے بڑی ہے پر میرے باپ نے مینوں انہا ماریا میری اکھاں دی بنائی چلی گی میں تیرے نال اکھاں دے نال پڑھ نہیں سکتی تے میں نبی پاک دا فرمان پڑھیا ہے نالے زبانے آلنا کہنے لگی میں نبی پاک دا فرمان پڑھیا ہے جیڑا بندہ قرآن نال پیار کردا ہے قرآن ہوندا قبر اندر شفارشی بن جاندا ہے تے بچی کڈی سیانی بچی کڈی عقل والی جدو فوت ہون لگی نا فوت ہون تو پہلے جس کمرے اندر قرآن پڑھ دی سی نا اس کمرے دی دیوار دے اندر ایک آلہ کھٹے ایک سوراخ کھٹے تے سوراخ دے اندر قرآن نو رکھ دیتے تے اتو غلاف لپیٹ دیتے کپڑا پا دیتے تاکہ میرے باپ دے پلیت ہاتھ قرآن نو نہ لگن میری ماں دے پلیت ہاتھ قرآن نو نہ لگے انہیں لپیٹ دیتے ہون ویلا چلتا گیا امام بیکی رحمت اللہ علیہ کہنے لگے بیٹی فوت ہو گئی ہے اے بچی دنیا نو چھڑ کے چلے گئی ہون ہندوستان دے اندر کی کیتا جاندا ہے جیڑی میت ہوندی ہے انہوں قبر اندر دفن نہیں کیتا جاندا بلکہ ان دی لاش نو جلایا جاندا ہے ان دی لاش دی جڑی سوا بندی ہے انہوں پانی اندر بہایا جاندا ہے اللہ اکبر اللہ غور فرما لینا اے بچی فوت ہو گئی ہے انہاں دا پنڈت کہن لگیا فلاں مقام تے آ جانا فلاں ٹائم تے آ جانا بچی دی لاش نو اگلا دیتی جائے گی دیکھن والیاں نے دیکھیا نوٹ کرن والے نے اس واقعے نو نوٹ کیتا اس بچی نو رکھ دیتا گیا ان دے اوپر بھی لکڑاں جوڑ دیتیاں گئیاں نے نیچے بھی جک لکڑاں جوڑ دیتیاں گئیاں نے دائیں تے بائیں بھی لکڑاں جوڑ دیتیاں گئیاں نے انہاں دے پنڈک نے اگ لائی اللہ اکبر اللہ وہ میں قرآن
تیری عظمت تو قربان جاواں وا میں قرآن تیری شان تو قربان جاواں انہاں نے اگ لائی ہے لکڑاں جل گئیاں سواب بن گئیاں نہ بچی دے کفن نو اگ لگی تے نہ بچی دے جسم نو اگ لگی نہ بچی دے کفن نو اگ لگی تے نہ بچی دے جسم نو اگ لگی امام بیکی رحمت اللہ علیہ کہندے رہے اوتھے 10,000 دا مجمع سی جدوں انہوں نے دیکھیا قرآن اللہ دی ایسی سچی کتاب ہے قرآن اللہ دی ایسی لا ریب کتاب ہے قرآن اندر شفا ہی شفا ہے قرآن اندر برکت ہی برکت ہے قرآن اندر عظمت ہی عظمت ہے قرآن اندر مٹھاس ہی مٹھاس ہے امام بیکی رحمت اللہ علیہ کہنے لگے 10,000 دا مجمع جدو اس واقعے نو دیکھیا اس واقعے نو نوٹ کیتا امام صاحب کہنے لگے سارا 10,000 دا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا یعنی اللہ دی ایسی سچی کتاب ہے اللہ دی ایسی لا ریب کتاب ہے چونیاں دی عدالت ہوئے قصور دی عدالت ہوئے لاہور دی عدالت ہوئے اسلام آباد دی عدالت ہوئے اسی قرآن نو مذاق بنا لے اللہ دی قسمیں انہا گنہگار اکھاں دے نال میں ایسے لوگ بھی دیکھے نے ایسے انسان بھی دیکھے نے جڑے 500 دے پچھے 1000 دے پچھے قرآن دی جھوٹی قسم دے دیندے نے اندر اسی قسم دین واسیاں رب کبریا دی قسمیں قرآن قسم دین واسے نہیں قرآن تے باپ دا حق دسن واسے آیا ہے قرآن تے ماں دا حق دسن واسے آیا ہے قرآن تے پہن پائیاں دا حق دسن واسے آیا ہے ہو جس میں عبادت کا دھوکھا مخلوق کی وہ تعظیم نہ کر ہو جس میں عبادت کا دھوکھا مخلوق کی وہ تعظیم نہ کر جو خاص خدا کا حق ہے اسے بندوں میں تقسیم نہ کر ہسی کی سمجھے قرآن دیا قسمہ قرآن ساڑھے واسے نہیں وہ میرے بھائی قرآن نو اپنا نمونہ بناؤ قرآن نو اپنا دستور حیا بناؤ رب کبریا دی قسمیں بیالوجی کیمسٹری فزکس میں دنیا دی تعلیم دے خلاف نہیں میں کہنا دنیا دی بھی تعلیم دیو قرآن دی بھی تعلیم دیو دنیا بھی پڑھاؤ قرآن بھی پڑھاؤ کیونکہ رب کبریا دی قسمیں سائنس نہیں دسے گی تیرے بڑھے باپ دا کی حق ہے بیالوجی نہیں دسے گی تیری بڑھی ماں دا کی حق ہے زندگی دے ہر موڑ دے اگر رہنمائی والا رستہ دس جاتے اللہ دا قرآن دستا ہے یہ دنیا کمان دا ذریعہ ہے یہ دنیا حاصل کرن دا طریقہ ہے اور میرے بھائی انشاءاللہ وعدہ کرو قرآن پڑھاں گے وعدہ کرو انشاءاللہ چاہے ایک آیت پڑھو ایک لفظ پڑھو ایک رکوع پڑھو قرآن نو پڑھو لیکن تفسیر دے نال ترجمے دے نال پڑھو گل پھر مکا دیئے لو سن لو گل مکا دیئے وہ پڑھ لے نماز ادا کر لے زکات نو پڑھ لے قرآن ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ دی رات نو چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو اٹھ جاگیوں پیارے ویلا موت نڑے آ گیا کچھ نہ کمائیوئی ویلا ستیاں وہا گیا کلیا سی رب تینوں نیکیاں کمان نو آ کے رج بیٹھے کھان تے ہنڈان نو ویکھ لے راجے رانے چھڑی جان دئی جہان نو ویکھ لے نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگیوں پیارے ویلا موت نڑے آ گیا
ਟੈਨੀ ਜਨਰਨੀ ਸਦਾ ਫੁੱਲਾਂ ਦੀ ਬਹਾਰ ਓਏ ਟੈਨੀ ਜਨਰਨੀ ਸਦਾ ਫੁੱਲਾਂ ਦੀ ਬਹਾਰ ਓਏ ਸਦਾ ਨੂੰ ਮੈਂ ਫੁੱਲਾਂ ਤੇ ਸਦਾ ਨੂੰ ਯਾਰ ਓਏ ਸਦਾ ਨੂੰ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਅਨਸਰ ਗੁਨਾਹਗਾਰ ਓਏ ਸਦਾ ਨੂੰ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਓਏ ਸਦਾ ਨੂੰ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਪੁੱਤ ਵੀ ਗੁਨਾਹਗਾਰ ਓਏ ਸਦਾ ਨੂੰ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਅਨਸਰ ਗੁਨਾਹਗਾਰ ਓਏ ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਆਵਾਜ਼ ਸੁਣਾ ਗਿਆ ਉੱਠ ਜਾਗਿਓ ਪਿਆਰੇ ਵੇਲਾ ਮੌਤ ਨੇੜੇ ਆ ਗਿਆ یا زندہ صحبت باقین وآخر دعوانا الحمدللہ رب العالمین